سیدی یا رسول اللہ وعلا آلک صحابک یا سیدی یا حبیب اللہ کریم دی حمد و ثنا تو بعد نبی محترم شفیع امت صلی اللہ تعالی علیہ وسلم آدی عظیم بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے تو بعد میری مراد خطیب آل سنت سرمایہ آل سنت حضرت علامہ مولانا قاری عبدالوحید سرداری صاحب جنہ دی وساطت دے نال میں آپ دی زیارت کر رہے ہیں. اس بعد میرے چاچو بھی نے میرے سسر بھی نے محمد مقصود احمد بٹر صاحب انہاں دا حکم میرے تک پہنچیا میں آیا. خدا دا شکر ہے اللہ تعالیٰ نے پہنچنے دی توفیق عطا فرمائی. اس تو بعد میرے بھائی علامہ عثمان صاحب بھائی حافظ عمر صاحب سٹیج دی زینت نے بھائی حمید قادری صاحب ملک پاکستان دا بڑا عظیم نام ہے انہاں دے نال بھائی اور سون دی دنیا دا بہترین نام اور بہترین شخصیت اور مصروف ترین شخصیت قبلہ حافظ ڈاکٹر محمد الیاس صاحب جو کہ الوید سون دے بہترین ماسٹر نے بڑی محبت کر دینے. اللہ تعالیٰ آپ دے علم و عمل دے اندر برکت نصیب فرمائے. چاچا دوست صاحب ماشاءاللہ تشریف فرمانے ساڑھے بزرگ میں توڑے سارے دا نام لینا سعادت سمجھنا لیکن سارے دے نام تو میں واقف نہیں ہاں. برحال جے دا نام شبیر رضوی نہیں جاندہ او دا نام زہرہ دا بابا ضرور جاندہ ہے. پریشان نہیں ہونا کہ مولوی لگ گیا پتہ نہیں کدو جان چھڑ گیا ایسا چکر کوئی نہیں. بس برکت واسطے جو موضوع ہے اس دے متعلق بس دو چار باتاں کر کے کیونکہ سردی دا موسم میں کافی ٹائم ہو چکے ہیں زیادہ امتحان میں نہیں لینا چاہوں گا. عبدالوحید صاحب دی محبت ہے جنہ نے حکم کیتا. برحال میرے دوستو اللہ کریم اپنے محبوب نو بڑیاں شانہ نال نوازیا ہے. او پترو او بچے تھوڑا جا پوتا اینو ہو نا تسے اینو ادھر ہو جاؤ میرا پتر بیٹا سائڈ تے اتھے ہو جاؤ اے میری پیاری بیٹی ہے ماشاءاللہ اتھے کاکا آجو ادھر آجو تسی کمر تو اپنے دادے کول بیٹھ ادھر تسی اگے آجو میں گل تواڈے نہ کرنی ناراض نہیں ہونا تھوڑا تھوڑا اگے ایک تے لاگے ہو جاؤ کہ ٹھنڈ کٹ ہو جائے. ہاں جی وہ دا فائدہ ہے بھی ہے تو تھوڑے تھوڑے قریب ہو جاؤ. بڑی مہربانی اللہ تعالیٰ برکت عطا فرمائے. اوے بچے چپ کر جو میرا پتر تانوں پیسے بھی دیتے جان گے تے لنگر بھی دیتا جائے. چپ ہو کے بیٹھو بڑی مہربانی اللہ تعالیٰ برکت عطا فرمائے. تقریر بلا تمہید 15واں سپارہ سورہ بنی اسرائیل دے اندر اللہ تبارک و تعالیٰ نے محبوب دے معراج دا ذکر فرمایا. معراج آندے نے عروج نو عروج بلندی ہے. اللہ تبارک و تعالیٰ نے محبوب نو اتنی بلندی عطا فرمائی جڑی کسے دے نہ علم چاہ سکتی ہے نہ کسے دی عقل چاہ سکتی ہے نہ ہی کوئی انہوں بیان کر سکتا ہے کیونکہ معراج محبوب دا معجزہ ہے. معجزہ ایک نبی دی صفت ہوندہ ہے. اگر نبی دی صفت سمجھے نہیں آندی تو پھر زیادہ رولا نہیں پڑھنا چاہیے. نبی دی ذات بھی سمجھے نہیں آ سکتی. اللہ تبارک و تعالی نے سب تو پہلا جڑا لفظ بیان کیتا ہے نا ذرا توجہ کرو. اللہ فرمایا سبحان الذی میں پاک ہوں یعنی میں ہر چیز تو عاجز ہاں. فرمایا کہ میں عجز تو پاک ہاں. فرمایا ہر بندہ کیونکہ عاجزی انسان نو کیونکہ عاجزی دا جڑا صحیح معنی ہے وہ ہے کمزوری. کیونکہ اللہ فرماندا میں کمزوری تو پاک ہاں. لفظ سبحان بیان فرما کے رب دسیا ہے میں پاک ہاں. میں یار نو رات تھوڑے جے حصے دے اندر لے جا بھی سکنا تے واپس لے آ بھی سکنا. اللہ لے جانا لائے نا. ذرا تھوڑا جے سمجھو اس بات نو. انسان نو اللہ نے پانی دے قطرے تو بنایا ہے.
रब आंदा है सुभान मैं पाका मैं रब अगर पानी दे कतरे तो पूरे इंसान दा वजूद बना सकदा ते फिर ये भी मन जाओ मैं यार नूं ले जा भी सकना ते वापस लिया भी सकना। फरमाया मेरे वास्ते मुश्किल नहीं। ए लफ्ज़ सुभान बयान करके ना जिहड़ा अगे मेराज ते इतराज करदा है असल च वो खुदा दी ताकत का इनकार करदा है। क्योंकि रब फरमांदा अगर बिना सहारे तो अगर मैं आसमान बना सकना फरमाया ये भी मन जाओ मैं यार नूं ले जा भी सकना ते वापस लिया भी सकना। अगली गल सुनो रब फरमांदा है असहाबे काफ दा वाकया पढ़ो सूरह काफ दे अंदर पूरे 309 साल गार च सुते। अच्छा रब ने कुरान च दसिया फरमाया ओ लोगो अगर असहाबे काफ नूं 309 साल तो बाद मैं उन्हां दे जिस्म सलामत रख सकना ये भी मान जाओ मैं यार नूं ले जा भी सकना ते वापस लिया भी सकना। अगली बात उज़ैर नबी बाजार जा रहे ने जंगल जा रहे ने एक दरख्त आया सौ गए जिसले सुते ना ते बाद उठे कुरान का वाकया तफसीरां दा वाकया है जब उठे ना रब दी मिठी जी आवाज आई फरमाया उज़ैर कितनी देर सुता है। उज़ैर बोल के आंदे ने या अल्लाह एक दिन या आधा दिन सुता फरमाया नहीं तू पूरा 100 साल सुता है। अच्छा वाहद उज़ैर नबी ने जड़े आप छोटे ने ते बेटा बड़ा है क्योंकि जदों आप सुते सन आपकी 40 साल उम्र सी जदों आप उठे ने ते आप दे बेटे दी उम्र 140 साल हो चुकी सी यानी बेटे दे बाल सफेद आ गए बुढ़ेपे दे आसार आ गए सारा कुछ हो गया। ये दलीलां अल्लाह ने कुरान च रखियां ने। अल्लाह फरमांदा कि अगर उज़ैर अलैहिस्सलाम नूं तवज्जो करो उज़ैर अलैहिस्सलाम नूं 100 साल तो बाद मैं जिंदा कर सकना उन्हों उठा सकना फिर तुसी ये क्यों नहीं मनते मैं यार नूं ले जा भी सकना ते वापस दो चार दलीलां सी जड़ियां मैं तुहानूं कुरान दे विचों दित्तियां ने। अच्छा मेराज करवाया क्यों इस बात नूं भी जरा समझो ऐदी भी जरा बात है। अच्छा कोई भी रब दा अमर है ना कोई हिकमत तो खाली नहीं। तुहाडे कोल कोई सवाल करे मेराज करवाया क्यों तुसी ओदा मुख्तसर जवाब देना है। पहली हिकमत है कि इमाम लंबिया नूं जिस महीने दे अंदर ए रजब दा महीना है अज रात 26 दी है कल 27वीं दी है जड़ी कल रात है कल रात अल्लाह ने अपने महबूब को बुलाया। अच्छा बुलाया क्यों दी की वजह वजह होती है कि जिस साल सरकार ने मेराज कराया ना सरकार दी जोजा खतीजतुल कुबरा दा विशाल होया सरकार नूं मक्के वाले बड़ा तंग कीता सरकार ते उजरियां पाइयां पथराव कीता परेशान कीता। अच्छा चाचा दोस्त बैठा तुसी बैठो अगर तुहाडा कोई यार परेशान होवे ना तो तुसी कहंदे हो यार मेरे कोल आ जा तेरी परेशानी खत्म हो जाएगी। इसे तरह जदों मदीने वाला परेशान होया ना रब फरमाया सोनिया परेशान नहीं होना हुण तू मेरे कोल आ जा हुण तू मेरी जियारत कर ते मैं तेरी जियारत कर हुण तेरे गम कम हो जाणगे मैं कम करांगा। उलमा ने यह भी हिकमत बयान की कि यार दे गमां नूं कम करने वास्ते अल्लाह ने मेराज करवाया। दूसरी हिकमत बयान की फरमाया जो जन्नत है साडे बुजुर्ग मकसूद साहब ने हुण बनाए ने मकान कोठे बनाए ने अगर इन्हां दा शौक होएगा कि यार मेरा जिहड़ा कोई यार बेली सज्जण आके वेखे खुश हो जाएगा। रब ने जदों जन्नत बना छड्डी ना हर नबी जन्नत दा पैगाम देंदा रहा लेकिन नबी जन्नत वेखी नहीं। इमाम लंबिया अलैहिस्सलातु वस्सलाम नूं रब फरमाया सोहणिया जन्नत दा जरा आके नजारा ते कर ते गुलामां नूं दसी मैं जन्नत बनाई की हो जाएगी। अच्छा उस रात अल्लाह तुहानूं बरकत आफे उस रात इमाम लंबिया हुण वाकया मिराज जिथों शुरू हो रहा जरा बात नूं समझना। इमाम लंबिया अलैहिस्सलातु वस्सलाम उम्मे हानी मौला अली दी भैन है। मौला अली जिन्हां दा भाई अशरफ साहब ने कलाम पढ़िया अली पाक दे नाम तो हर बंदा वाकिफ है। ईमान वाले नूं तो मौला अली दा पता है। थोड़ी जी मेरे भाई लियास थोड़ी जी को कम करना अल्लाह तुहानूं आबाद रखे। इमाम लंबिया अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामो जिस वेले इमाम लंबिया अलैहिस्सलातु वस्सलाम उम्मे हानी दे घर आराम कर रहे ने ना
تے اج سرکار چادر تان کے آرام پہ کردے نے امی ہانی دے گھر اپنے چچا زاد بیٹی دے گھر یعنی اپنی چچا زاد بہن نے آپ دے گھر بیٹھے ہوئے نے تے آرام پہ کردے نے چادر تانی سرکار آرام پہ کردے اللہ سونے فرمایا محبوبہ آج رات یار نو میرے کو لے کے آ اچھا جس لئے امام الانبیاء نے آنا ہے تے رب نے پہلا پتہ کی فرمایا ذرا توجہ کرنا امام الانبیاء علیہ السلام دے غلام ہو کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر اللہ تبارک و تعالی جبریل امین بھیجن لگے نے رب العالمین نے فرمایا جبریل حکم یا رب جلیل فرمایا کی کرنا ہے مولا حکم ہوئے فرمایا آج یار نو لیان تو پہلا انج کر جنت دے اندر چلا جاؤ اور جنت دے اندر فرمایا براق لے کے آنا اور علماء فرماتے نے براق جڑا ہے فرمایا خچر نالو چھوٹا ہے گدے نالو بڑا ہے درمیانے سایدہ رنگ دا چٹا ہے نو امام الانبیاء علیہ السلام دے غلام اور سرکار علیہ السلام مولویاں دے پیسے کتے نہیں جاندے تسی بڑی مہربانی تسی توجہ نہ سنو بڑی مہربانی اے جنہیں کھانے انہیں پھر حساب بھی دینا ہے مہربانی میرا پتر چپ کر کے بیٹھو اللہ تعالیٰ خوش رکھے امام الانبیاء علیہ السلام دے غلام ذرا توجہ کرنا جلدی جلدی میں واقعہ نو مکانا چاہنا شاٹ زیادہ ٹائم نہیں لینا چاہنا ہن جبریل امین نو حکم ہویا فرمایا جس سواری تے لے کے آنا ہے اونوں براق کیا جاندا ہے ہن براق جناب والا ایک نہیں دو نہیں تین نہیں ہزار نہیں 2000 نہیں 40,000 براق میرے کریم آقا علیہ السلام دے غلام رب العالمین نے فرمایا جبریل براق کو لے کے آنا جڑا سب تو زیادہ سونا ہوئے ذرا توجہ کرنا اس محمد پورا دے اندر رہن والے نبی دے غلام جس ویلے جناب والا براق نو ویکھن واسطے حضرت جبریل جاندے نے جا کے ویکھیا اے براق 40,000 دے وچوں کوئی براق اپنے حسن تے مان کردا اے نہ کوئی براق اپنے قد تے مان کردا اے کوئی براق اپنے رنگ تے مان کردا اے کوئی براق اپنے آلاؤں تے مان کردا اے انہاں 40,000 براقاں دے وچوں ذرا توجہ کرنا ایک براق بھائی محمود بکر صاحب اللہ اپنو سلامت رکھے میرے کریم آقا دے غلاموں جس نے جناب والا براق دیکھے آئے انہاں 40,000 براق دے وچوں ایک براق نظر آیا جڑا رو رہا ہے رو کے آندا ہے مولا انہاں براق دے وچوں کوئی سونا ہے کوئی قد تے مان کردا ہے کوئی حسن تے مان کردا ہے کوئی علم تے مان کردا ہے لیکن انہاں 40,000 براقاں وچوں میرا نمبر کوئی نہیں نہ لگنا ہو جس لئے براق رو رہا ہے توجہ کرنا اور میرے کریم آقا دے غلاموں جبریل نے اس براق نو ویکھیا فرمایا روندا کس واسطے پیا ہے رو کے آندا جبریل رواں کیوں نہ میں زیادہ سونا وا نہ زیادہ حسن دا مالک ہاں ہن جبریل نے ساری گل جا کے اللہ دی بارگاہ دے اندر بیان کیتی مولا جنت دے اندر 40,000 براق نے لیکن انہاں براقاں دے وچوں ایک براق نظر آیا ہے جڑا رو رہا ہے رب فرمایا جبریل اس براق نو لے لے جڑا یار دے غم دے اندر رو رہا ہے اچھا جنہوں سبحان اللہ ہوندی ہے ذرا ہاتھ چاہ کے سبحان اللہ فرماؤ اللہ دی حکم نہ سارے انہوں ہوندی اچھا بولو ذرا سبحان اللہ امام الانبیاء دے غلام ذرا توجہ کرنا ہن جناب والا جبریل اس براق دے کول گیا ہے میں عرض کیتا براق کھچر تو چھوٹا ہے گدے تو بڑا درمیانے سائز دا ہے نا رنگ چٹا ہے نا ہن سرکار جبریل جاندے نے فرمایا براق 40,000 دے وچوں رب نے تینوں پسند کر لیا ہے فرمایا اے نہ آکھی میرا رنگ سونا ہے میرے کو علم زیادہ ہے میرے کو شخصیت زیادہ ہے فرمایا یار دی نوکری واسطے رب نے تینوں اس واسطے پسند کیتا ہے تو یار دے غم دے اندر روندا نظر آیا ہے تے میری سرکار دے غلاموں اس واسطے سلطان العارفین کی فرماندے نے تے او جناب والا براق کرو کہ پتہ کی آندا ہے اپنی عاجزی دی گل کردا ہے آندا نا میں سونی تے نا
گن پلے تن مان کرا کس گئے کئی لکھ لکھ وسیل پائے ہو ڈر ڈر ہمیشہ رائے سیما ہو کتے روٹی نہ مر اچھا جی یہ دسو سمجھ آ رہی ہے تسی بول دے نہیں پہ میں 12 بجا دینے جی اچھا بولو ذرا سبحان اللہ حافظ صاحب میں نہ اکاڑے علی سائڈ تے گیا تقریر کرن میں کہ سمجھ آ رہی ہے بندے بڑے اکے ہوئے بیٹھے سن کہندے مولوی لگا رہو سانو تیرے تے یقین ہے اے یقین والا چکر تے نہیں بولو ذرا سبحان اللہ کیونکہ تسی آندے ہو نعت خان چنگا بولے سانو سواد آندا ہے خطیب چنگا بولے سانو سواد آندا ہے تے اسی بھی بے سوادے نہیں اگر تسی بولو تے سانو بھی سواد آندا ہے یہ ایکشن ری ایکشن ہوتا ہے نا جی اللہ تعالیٰ برکت عطا فرمائے ہن امام الانبیاء علیہ السلام دے غلام براق لے آئے جلدی جلدی ہن او براق امام الانبیاء علیہ السلام دے دروازے تے آیا ام ہانی دے دروازے تے آئے ہن جبریل عرض کردا مولا تیرا یار ساری ساری رات جاگدا ہے لیکن اج لین واسطے آیا تے تیرا یار آرام پیا کردا ہے اج ام ہانی دے گھر دے اندر جاواں تے کیویں جاواں کمرے دے اندر داخل ہوواں تے کیویں ہوواں رب العالمین دی آواز آئی فرمایا جبریل اج جبریل بن کے نہیں جانا اج نوکر بن کے جانا ہے اج سردار نہیں بن کے جانا اج نوکر بن کے جانا ہی نہ ہن جبریل 600 پر دا مالک ہے اگر ایک پر کھولے تو مشرق نو سمیٹ لوے اتنے بڑے پراں دا مالک ہے نا اج رب العالمین نے فرمایا یار جڑے کمرے دے اندر آرام پیا کردا ہے فرمایا اس کمرے دی چھت نو تھوڑا جہا سوراخ کرنا ہے فرمایا اس سوراخ دے وچوں جانا ہی نہ اج جبریل اس سوراخ دے وچوں داخل ہویا اج امام الانبیاء دی بارگاہ دے اندر آئے ہن میرے کریم آقا دے غلاموں جس نے جبریل یار دی بارگاہ دے اندر آئے ہن سرکار نو جگان دا ارادہ کر دے پے نے رب العالمین نے فرمایا جبریل اج یار نو آواز نہیں دینی اج یار دی کنڈی نہیں کھڑکانی اج یار نو آواز دے کے نہیں بلانا ہن جبریل امین دینی مولا یار نو آواز نہیں دینی تے کنجے اٹھاواں فرمایا اج یار دے قدمہ دے نال اپنے کفوری ہونٹ لا لاؤ فرمایا ہونٹ تیرے لگن گے نا یار دے قدمہ دے نال ہونٹ لگن دی دے یار بیدار ہو جائے گا یار جاگ جائے گا نا اور حضرت جبریل نے اپنے ہونٹ لائے نے اور توجہ کرنا جبریل نے کائنات والے نو دس کیتا ہے فرمایا جدوں بھی یار دی بارگاہ دے اندر آنا ہے جھک کے آنا ہے رب تہاڈی عبادت بھی قبول کر لے گا رب تانوں اسلامی عطا فرما دے گا اللہ اکبر کبیرہ اور امام الانبیاء دے غلام جبریل امین پتہ کی آندے نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا نہ جنت جبریل پتہ کی آندے نے یار دے قدماں نوں چومے آئے تے کی آندے نے نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا مزاجوں محمد کی کلیوں
دے کھا میرے کریم آقا دے غلاموں ذرا توجہ کرنا الحمدللہ بندے تھوڑے ہو لیکن بڑے محبت دے نال بیٹھے خدا دی قسم تقریراں کیتیاں نہیں جاندیاں تقریراں ہمیشہ کرائیاں جاندیاں نہیں میرے کریم آقا دے غلاموں ہن جبریل آئے سرکار بیدار میرے نبی فرمائے جبریل کیویں آیا جبریل عرض کردے نہیں یا رسول اللہ ان اللہ اشتاق الہ کا فرمائے سونیا کائنات والے رب دے دیدار دا شوق رکھ دے نہیں ہر نبی رب دے دیدار دا شوق رکھ دائے لیکن سونیا تیاری کر لو تیرا رب تیرے دیدار دا شوق رکھ دائے تیاری کر لو میرے کریم آقا دے غلاموں میرے کریم آقا دے غلاموں علامہ عبدالوہی صاحب ذرا توجہ کرنا ہو میرے نبی دے غلاموں آج بندے دا جوڑا توجہ کرنا بندے دا جوڑا لاہوروں آ جاتے آندا میرا جوڑا لاہوروں آئے بندے دے کپڑے باہروں آ جان بندہ آندا میرا امریکہ چ جوڑا آیا ہے بندے آندے نے میرا عرب دے وچوں آیا ہے رب کعبہ دی قسم اج میرے نبی دا پہنن واسطے جوڑا عرب دے وچوں نہیں آیا امریکہ وچوں نہیں آیا اج میرا نبی جوڑا جڑا پہن رہا ہے رب بھیجن والا ہے جبریل لے کے آن والا ہے تے جنت دی مارکیٹ دے وچوں آیا ہے جنت دے وچوں آیا ہے ہن سرکار نے جوڑا پہنے آئے ہن سرکار نے امامہ رکھیا ہے سرکار نے وضو فرمایا ہن توجہ کرنا اج میرا بھائی دولہا بنے تے ماں آندی ہے صدقے جاواں اج میرا بھائی دولہا بنے تے یار آندے نے میں صدقے جاواں اج میرا یار دولہا بنے یار دادا دیندے نے صدقے جاواں اج زہرا دا بابا دولہا بنے آئے عرشاں دا راہی دولہا بنے آئے رب کو ریا نہ گیا رب فرمایا سبحان الذی اسرا بعبدہ فرمایا سونیو میں پاک ہاں کوئی تیری پاکی تے شاناں نو بیان نہ کرے فرمایا میں رب بیان کردا ہاں جویں میرا شانے کوئی نہیں سونیا اج تیرا بھی شانے کوئی نہیں اج امام لگی نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ حیدری امام الانبیاء علیہ السلام دے غلاموں ذرا توجہ کرنا ہن سرکار دے غلاموں بس جلدی جلدی گل نو مکا رہے ہوں ہن جبریل آ گئے رب فرمایا جبریل فرمایا جڑا فرشتہ تسبیح کردا پیا توجہ کرنا فرمایا جڑا رکوع کردا پیا انہوں رکوع چھوڑ دے فرمایا جڑا سجدہ کردا پیا سجدہ چھوڑ دے فرمایا جڑا قیام پیا کردا ہے یا اللہ اج جڑا قیام کردا پیا ہے اج رکوع کردا پیا ہے فرمایا سارا کچھ چھوڑ دے وہ فرشتے آندے نے مولا قیامت نہیں ہون والی فرمایا قیامت نہیں ہون والی اج میرا یار آن والا ہے اس رات دے تارے دس دے نے اج عرش سجایا جان غاراں وچ روون والے نو اج مہمان بلایا جانا مکے ٹر پے تو راہی ایک جبریل دوجا رب دا ماہی ایک سدرا تے رہ جانا ایک کول بلایا غلاموں ذرا توجہ کرنا ہن سرکار بہ گئے جس نے سرکار بیٹھے نا تے سرکار دی اکھاں چ آ گئے آنسو جبریل آندے نے سونیا جو رون دا ٹائم تے نہیں اج تے تساں رب نال کرنی ہے ملاقات اج رون دا ٹائم تے نہیں اج تے خوش ہون دا ٹائم ہے جڑا میرے نبی نے جملہ آکھیا بندے نو ڈب کے مر جانا چاہیے جڑا آندا معراج لکھیا کتے جڑا میلاد دی دلیل منگے معراج دی دلیل منگے سرکار دے معجزات دی دلیل منگے سن میرا نبی دنیا تے آئے تے امت نو یاد کرے میرا نبی عرشاں تے جائے تے امت نو یاد کرے
میرا نبی مسجد جائے امت نو یاد کرے پھر اس امتی نو مر جانا چاہیے جڑا آندا میلاد کتھے لکھے ہویا ہے میلاد کتھے لکھے ہویا ہے میں کہ سن اساں نبی نو دلیلاں دے نال نہیں منیا اساں عشق نال منیا ہے خدا دی قسم کالے رنگ دا بلال دلیلاں نال نہیں مندا عشق نال مندا ہے جدوں عشق نال مندا ہے سرکار نے کعبے دی چھت تے چڑھا کے دس دیتا ہے فرمایا بلال تینوں کول کوئی بٹھانا دوبارہ نہیں کرنا محمد نے تینوں شانہ عطا کر کے بڑیاں شانہ عطا فرما چاہتا سرکار فرمایا جبریل میں روندہ اس واسطے پیا آج میں اللہ دی بارگاہ میں تے جا رہے ہیں براق تے بہ کے کل میری گناہگار امت کی میں جائے گی آواز آئی مالک دی فرمایا سونیا تو آجا کل تیرے نوکرانوں میں سواریاں عطا کر چھڑا امام الانبیاء تیار ہو گئے بہت سارے واقعات شارٹ عرض کرنا سرکار جو کہ قرآن کہہ رہے الذی بارکنا حولہ سرکار اس مسجد چ گئے جتھے ارد گرد برکتیں برکتاں برکتاں ہر مسجد دے اندر برکت باہر برکت نہیں ہوندی اے مسجد بہار مدینہ جو بھی نام ہے اے دے اندر برکت باہر نہیں لیکن مسجد اقصی او مسجد فلسطین دے اندر جے دے اندر بھی اللہ برکتاں رکھیاں نے باہر بھی برکتاں رکھیاں علماء نے ایک وجہ بیان کی تھی فرمایا بار برکت اس واسطے اوتھے پیارے نبیاں دے مزار نے پتہ چلیا جتھے اللہ والیاں دے مزار ہون اوتھے رب بڑیاں برکتاں نازل کر چھڑدا ہے سرکار مسجد اقصی چاہے امامت کرائی ہن سرکار جس لے امامت کرائی ہر نبی نے سرکار دا دیدار کیتا ایتھے حیات مصطفیٰ دی بھی دلیل ہے جڑے آندے نا نبی ماد اللہ مر گئے قبر وچ مٹ گئے میں کہ مسجد اقصی دے وچ کتے یوسف نظر آ رہے ہیں کتے موسیٰ نبی نظر آ رہے ہیں کتے ابراہیم نبی نظر آ رہے ہیں نظر او آ رہے نے جڑے زندہ نہیں اللہ فرمایا او نبیو اپنی قبران تو باہر آؤ مسجد اقصی وچ پہنچو آج میرا یار دولہ بڑھ کے آ رہے ہیں سرکار نے ہن جناب مسجد اقصی چھوڑی سرکار علیہ الصلوۃ والسلام ہن اسمانہ تے جان لگے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام جناب والا سرکار علیہ الصلوۃ والسلام پہلے آسمان تے اے بھائی عبد الوہی صاحب نے انہوں نے چھوٹا جا ڈیزائن بنوایا محفل دا او دے تصویراں نے پھر وہ موضوع دیتا ہویا ہے اچھا ایتھوں دا کیلنڈر ہے ایتھوں دا ہے لیکن جدوں امام الانبیاء گئے نا پہلے آسمان تے اوتے سرکار دی عظمت دا کیلنڈر لگا ہویا ہے اچھا ایتھے بٹر دا گھر ہوے چیمے دا گھر ہوے باجوے دا گھر ہوے باہر سلیٹ دی لگی ہوندی ہے یہی اصول ہے نا انصاری ہوس ہوے جوڑا بھی ہوے جڑی بھی برادری دا نام لواں پلیٹ دی باہر لگی ہوندی ہے پتہ لگدا ہے فلاں کمپنی فلاں جناب برادری دا بندہ ہے ایدی سلیٹ لگی ہے لیکن خدا دی قسم رب بنائی آسمان آپ نے لیکن یار دی عظمت دیاں سلیٹاں لا چھڑی ہوئی ہر آسمان تے یار دی عظمت دا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے غلام اللہ دا قرآن لکھیا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے غلاموں اور امام الانبیاء پہلے آسمان تے گئے نے شاہ عرض کرنا پیو سرکار دوجے آسمان تے گئے سرکار تیسرے آسمان تے گئے سرکار چوتھے آسمان تے سرکار پنجویں آسمان تے سرکار چھویں آسمان تے سرکار ستویں آسمان تے ہن جناب والو سات آسماناں تو بعد سدرہ دے نال جنت امام الانبیاء دے غلاموں سدرہ ایک درخت او مقام او دفتر کے دائے حضرت جبریل اتھے رہندے نہیں حضرت جبریل دا ٹھکانہ او دے نال جنت امام الانبیاء علیہ الصلوۃ والسلام جس لے جنت دے دروازے تے پہنچے نہیں امام الانبیاء نے دستک دیتی ہے اندر آواز آندی ہے فرمایا کون آواز آندی ہے کون دروازے تے آن والا کون من تک الباب کون آواز آئی دروازہ کھول فرمایا اج کوئی عام نہیں ہے جنت دا مالک سونا مصطفیٰ آ گیا ہے
امام الانبیاء آ گئے نے ہن سرکار علیہ الصلوۃ والسلام دے غلامو جس لے جنت دا دروازہ کھلیا ہے امام الانبیاء اندر آئے ہن ذرا توجہ کرنا میرے نبی نے جنت دا بھی منظر ویکھیا بڑی جنت نمازیاں نو ملنی ہے میرے نبی نے وہ بھی مقام ملیا ہے سرکار نے جڑا روزے رکھن والے نو ویکھیا سرکار نے وہ بھی مقام ویکھیا ہے جڑے لوگ ماں باپ دی خدمت کردے نے میرے نبی نے وہ بھی مقام ویکھیا ہے اے کہہ لواں سرکار نے ابو بکر صدیق دا محل بھی ویکھیا ہے سرکار نے عمر پاک دا محل ویکھیا سرکار نے عثمان غنی دا محل ویکھیا سرکار نے حیدر قرار دا محل ویکھیا میرے نبی جس لے واپس آئے فرمایا صحابہ میرے قریب آ جاؤ میں ابو بکر دا محل بھی ویکھیا ہے عمر دا محل بھی ویکھیا ہے عثمان دا محل بھی ویکھیا حیدر قرار دا ویکھیا طلحہ دا ویکھیا زبیر دا ویکھیا امیر معاویہ دا ویکھیا میرے نبی نے اعلان کر کے دس دیتا او لوگو او پیمانو کسی صحابی دے متعلق گل نہیں کرنی میرے نبی دا غلام ہر جنتی ہے اللہ نے انہوں نے جنت بھی عطا کر دیتی ہے جنت دے انعامات بھی عطا فرما چھڑے نے میرے کریم آقا اللہ اکبر امام الانبیاء علیہ السلام بڑی مہربانی ٹائم بالکل شارٹ ہے اللہ تعالیٰ سلامت رکھے امام الانبیاء علیہ السلام دے غلاموں اس وقت شعر پتہ کی آندا چارے یار نبی دے آلائے تو نہیں کوئی چار کوئی آیا نہ کوئی ایسی نہ جائے نثار شان سکی کبھی پوچھنا کو یار ہزار پوچھے نہیں کو یار ہزار اچھا سرکار گئے نا جنت دے اندر تھکے تے نہیں ہاں چاو درہ اچھا سارے تھکے بیٹھو یارا اترو سبحان اللہ ہاں چاہ کے درہ سبحان اللہ یا اللہ جڑا اچھی آدھا پیا آج رات میراج والے نبی دا دیدار نصیب ہو جائے اللہ تو انہوں برکتہ فرمائے صرف تھوڑا جا جگانو جدو سرکار گئے نا جنت دے اندر سرکار بنے ہوئے دولہ سارے کٹھے ہو گئے حوران دیا نے سانوں کچھ دیو حوران دی سردار نبی دی بارگاہ چاندی ہے سونا دولہ جو بنے ہوں کہ آج میں نو کچھ دیو میرے نبی فرمایا مانگ کی منگنی ہے کہتی سونا اپنا کرم عطا کرو میرے نبی نے فرمایا اگر میرا کرم لینے تے جاؤ بلال تو انہوں دے چھڑے اے سرکار دا کرم ہے جے دا نام بلال ہے بیائیاں پھٹیاں ہوئیاں ہونٹ موٹے نے گردن دا انداز کچھ جتی پھٹی پرانی کپڑے پھٹے پرانے صفت دا غلام ہے جس لئے سرکار نے فرمایا نا جا حوران دی سردار نے چہرہ نیمہ کیتا تے جغرافیہ بدل گیا آندھی یہ سونیا میں تے منگیا سی تواڈے کول کرم تے تساں بلال دیتا ہے فرمایا اے تے میں بلال کول پوچھیا نہیں پتہ نہیں میرا بلال تانوں قبول کردا ہے کہ نہیں سرکار نے بلال نو پوچھے آسی آ کے فرمایا بلال میں ایک سودا کیتا ہے کیڑا کیتا ہے فرمایا حوراں نے میرے کول میرا کرم منگیا تے میں تینوں دے چھڈیا بلال رو کے آندا ہے سونیا میں مارا حوراں واسطے تے نہیں کھادیاں تے تیرے واسطے کھادیاں
امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت بلال پتہ کی آندے نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں ہن سرکار دا غلام پتہ کی آندے آقا کئی دن پیاسا رہا وا ہورا واسطے نہیں کئی دن مارا کھاندا رہا وا اور میاں میرے ہاتھاں دے اندر کل ٹھوکدا رہا ہے بڑیاں تکلیفاں دیندا رہا ہے آقا میں ہورا واسطے نہیں تیرے واسطے کھاندا رہا بہت چھاٹ عرض کیتا ہے سرکار ان جنت چھوڑیا تے سدرہ تے آگے جبریل نو فرمایا چل اگے چلیے جبریل آندا نا اگے اگے نہیں جانا فرمایا کیوں کہندا سونیا اگر تھوڑا جہا بھی اگے جاواں ایک سوئی دے کروڑویں نکے دا حصہ اگے جاواں تے پر جل جان گے جبریل نور ہے بولو کیے بولو تو صحیح نور ہے تے ہن نوریاں دا سردار پتہ کی آندا ہے جنت تو اگے سدرہ تو اگے جڑا سفر ہو رہا ہے نا اے لام مقام نو کیا جاندا اگلا حصہ سرکار فرمایا جبریل چل لگے کہندا نہیں سونا میں نہیں جا سکدا اگر خدا دی قسم جبریل امام الانبیاء دے قدم پکڑ لیندا نا آندا سونیا میں جانا یقیناً جبریل جا سکدا سی جیڑا کپڑا سرکار دے ہاتھ نہ لگ جائے انہوں اگ نہیں ساڑ دی سرکار دے صحابی شن کہندے میں دعوت کیتی سرکار نے ایک پونے نال ہاتھ صاف کیتے جس لئے میں اس پونے نو دھونا ہوندا سی میں پانی نال نہیں سی دھوندا میں اگ دے وچ سٹدا سا او دے داغ دبے دور ہو جاندے سن میں کہنا جیڑا کپڑا نبی دے جسم نال لگ جائے رب انہوں سڑن نہیں دیندہ جے اگر جبریل سرکار دے قدم پھڑ لیندہ تو رب انہوں بھی نہیں سی سڑن دینا لیکن جبریل ادھر خیال نہیں گیا اچھا فرمایا جبریل نو میرے نبی فرمایا جبریل پھر میں تینوں ایک سوال دا جواب دینے لگا تو میرے دادے ابراہیم نو آکھیا سی جدو نارے نمرود دے اندر فرمایا میں اتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا تو میرے دادے نو آکھیا سی میں اتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا فرمایا جبریل سن لے آج پھر میں اتھے جا سکنا جتھے تو بھی نہیں جا سکتا کئی لوگاں نے کتاباں تے لکھا کہ جبریل نبی دا استاد ہے میں کہ ساڈا ہی عقیدہ نہیں میرا نبی کسے دا شاگرد نہیں بن کے آیا میرا نبی سارے دا ہادی تے رہنما بن کے آیا اللہ نے شان فرمایا امام الانبیاء دے غلاموں ہن جڑا اگلا مقام آ رہا تے صرف آخری تقریر دیاں گلاں نے اینو ذرا سنو جس لئے امام الانبیاء دے غلاموں اگلا ٹائم آئے سرکار علیہ الصلوۃ والسلام فرمایا جبریل رہن جا ہن جبریل پیچھے ہٹ گئے امام الانبیاء واسطے ایک مقام آئے ہو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام واسطے رف آئے ہو اے جڑا رف ہے نا بعد نے کیا ایک کلیم دی مانند ہے امام الانبیاء دے اوتے سوار ہو گئے ہن انہیں چلنا شروع کر دیتا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام جس لئے رف تے سوار ہوئے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام اگے کے جا رہے نہیں پھر او ویلا آ گیا ہن رف دی رفتار ختم ہو گئی او دی دوڑ ختم ہو گئی ہے او دا مقام آ چکیا ہے ہن امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرماندے نہیں میرے واسطے ایک نور دا حال آئے فرمایا او دے واسطے جناب والا نور دی سیڑھی آئی فرمایا پھر میں نور دی سیڑھی تے گیا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرماندے نے رف رک گیا ہے نور دی سیڑھیاں ختم ہو گئی نہیں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا پھر او جگہ آ گئی جنوں لامکاں کیا جاندے سرکار فرماندے نے جس لئے میں اس جگہ تے پہنچی ہے آواز آ رہی ہے کیفیا محمد کی آ رہی ہے کیفیا محمد مطلب کی ہے رک جا محمد آواز آ رہی ہے کیڑی آواز آ رہی میرے مالک دی فرمایا کیفیا محمد کیفیا محمد کیفیا محمد اے محمد صلی اللہ علیہ وسلم رک جاؤ تے اگے آواز آ رہی ہے ان ربک یصلی فرمایا سونیا رک جاؤ تیرا رب تیرے تے سلام پیا پڑھدا امام الانبیاء فرماندے نے میں رک گیا پھر آواز آندی سما دنا قرآن آندا ہے سما دنا فتح اللہ سما محبوب قریب ہویا فتح اللہ پھر ملاقات
रब दे नाल इतनी करीब होई, सोना इतना करीब होया, इतना करीब होया। फरमाया फकान काबा कौसैन, ऐ जिहड़ा तीर कमान वाला मामला है ना, रब ने मिसाल दे के आखिया, फरमाया इतना का फासला मेरे ते मेरे यार च रह गया जितना कमान का फासला है। अच्छा, पहले लोग कमान दे विचों तीर छड़दे सन ते छड़ के आंदे सन, जेड़े साडे दुश्मन सन हुण साडे भाई हो गए ने, ओदा दुश्मन साडा दुश्मन है, ओदा यार साडा यार है। रब ने कमान दी मिसाल दे के दस छड़िया है, फरमाया यार मेरा इतना मेरे करीब हो गया, यार दा बोलना हुण मेरा बोलना है, यार दा कलाम करना मेरा कलाम है। अच्छा, बाद ने आख्या जी रब ने जफी पा ली, इमाम लंबिया ना, नहीं जी नहीं, साडा वो रब नहीं जिहड़ा जफियां विच आ जाए, साडा रब जफी तो पा के। अच्छा, रब फरमाया सोहणिया कुछ मैं तेनू तोहफे देने ने ते कुछ तू मैनू तोहफे दे, गल मुक चली है। अच्छा, फरमाया सोहणिया तू की लैके आया? सोहना आंदा है अल्लाह मैं वो लैके आया जिहड़ा तेरे कोल नहीं। फरमाया मैं ते हर शै दा मालिक हां, मेरे कोल हर शै है, तू किवें आना है? तेरे वास्ते वो लैके आया जो तेरे कोल नहीं। फरमाया सोहणिया मैं आजजी लैके आया, मेरे अल्लाह तू आजजी तो पा के। आजिज़ कमजोर हुंदा है ना, आजिज़ कमजोर हुंदा है पुत्र। बस मेरा बच्चा और बच्चियों का चुप कर दो, बस तकरीर खत्म होने लगी। सरकार अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु, ए रब अपने महबूब को तोहफा दिता, अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबातु। फरमाया सोहणिया मेरियां नमाज़ां, मेरियां इबादतां, मेरी और जिंदगी सोहणिया सारा तेरे वास्ते, लिल्लाहि सोहणिया तेरे वास्ते, वस्सलावातु वत्तय्यिबात, मेरी नमाज, मेरी पाकी, मेरी तहारत सोहणिया तेरे वास्ते। अगे फरमाया अस्सलामु अलैका, आखिरी लफ्ज़ ने समाप्त करो, ये वो दुआ है जिहड़ा हर बंदा नमाज विच पढ़दा है, और नमाज विच पढ़ना है फर्द है, जरूरी है। अगर ए दुआ बंदा ना पढ़े तो नमाज, बोलो नमाज नहीं होती। ए तोहफा अल्लाह ने अपने यार को अता कीता। अच्छा, फरमाया अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु, ए नबी तेरे ते सलाम होवे, ए नबी तेरे ते सलाम होवे। जदों महबूब ते सलाम आया ते महबूब रब दी बारगाह चाहते ने सोहणिया मेरे ते सलाम कर छड़िया ते मेरी गुनाहगार उम्मत किथे जाएगी? अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु, सलाम होवे सोहणिया तेरे नबी ते। फरमाया रहमत व रहमतुहु व बरकातुहु, और रहमत भी होवे और बरकात भी होवे। अगे फरमाया अस्सलामु अलैना व अला इबादिल्लाह, महबूब तेरे गुलामां ते सवाल ये है, फरमाया जिहड़ा तेरा गुलाम नमाज पढ़ेगा ओदे ते सलाम भी होएगा, अल्लाह दी रहमत भी होएगी। पता चलिया जिहड़ा नमाज पढ़दा है अल्लाह दा भी ओदे ते सलाम है, मदीने वाले दा भी ओदे ते सलाम। अच्छा, बहुत सारे तोहफे दिते, एक जिहड़ा तोहफा सानू अहम मिलिया वो नमाज है। रब फरमाया 50 नमाज़ां दित्तियां। जिसले मूसा कलीमुल्लाह नाल आके मुलाकात हुई ना चौथे आसमान ते, मूसा कलीमुल्लाह आख्या सोहणिया की लैके आयो? फरमाया बड़ा कुछ लिआंदा है, नमाज़ां लैके आया 50। फरमाया सोहणिया इस कौम नूं मैं चंगी तरह जानदा, इन्हां 50 पढ़नियां, बोलो तो सही, जिहड़े पढ़दे हो तो बोलो ना, सारे नमाज़ी बैठे हो माशाअल्लाह। हां जी, अल्लाह ताला सलामत रखे। जिसले सरकार आए ना मूसा आंदे थोड़े जिहियां काम करा लो, आखिरकार 9 चक्कर लगे, 45 माफ हो गई, तो पिछे कितनियां रह गई? जड़े आंदे नबी दा असी नहीं वसीला मनदे, असी डायरैक्ट अल्लाह को ही मंगदे हैं। मैं कह नमाज़ां फिर 50 पढ़, तू जो नबी दा वसीला नहीं मनदा तो फिर जे दिहाड़ी तू कर ली तो मैनू दसी ना, तू फिर फैक्ट्री जा सकदा है ना मेहनत कर सकदा। मेरे नबी ने तेनू इतनी मुश्किल तो बचा के तेनू 5 नमाज़ां दित्तियां, हाले भी नबी दे वसीले दा कायल नहीं। फिर जे अगर वसीला नहीं मनदा 50 पढ़, यकीन कर जा ना फिर न्याणे नेड़े लगने ते ना फिर घरदियां नेड़े लगना है, फिर मसीत दे हवाले ही सारा कुछ। इमाम लंबिया दे गुलामो जिसले 5 रह गई ना, महबूब आंदा है सोहणिया ऐ मेरे अल्लाह 5 रह गई, फिर सवाब भी कम होएगा। फरमाया नहीं, गुलाम तेरा पढ़ेगा 5, सवाब मैं 50 दा ही अता करांगा। महबूब अलैहिस्सलाम तोहफा लैके आए इस रात, इस तोहफे की कदर वही करदा है जिहड़ा मदीने वाले मुस्तफा नाल प्यार सच्चा करदा है। अल्लाह ताला